سچ جدن بھی نکل کے آ وجنا لکی کو دیوان نہیں رہنے سچ جدن بھی نکل کے آ وجنا لکی کوٹ دیوان نہیں رہنی میرے سر تے موڑ پریشانیاں دی کسے قیمت پڑ نہیں رہنی تے ہاتھ تمسی جدن سرافاں دے تیرے لون دی کھانڈ نہیں رانی مخمول دا وقت آلیا دا مولانا کٹ میں دعوت دے سا میرے دور والے مہمان شاید جناب سعید احمد کاماں سے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جی آئی دی اس محفل دے تمام شعراء کرام نو اساتذہ کرام نو بغیر جناب ملوا بیٹھے سارے نو بندہ ناجید صاحب بھی کامل طرف السلام علیکم عقیدت الشیخ وقار کہ اساں امتی اس سرکار دے آئیں جڑا نبیاں دا سلطان ہے جیتی خاطر صاحب کائنات بڑی جیتی اتریا پاک قرآن ہے سونا جاندہ راز نیاز سارے اللہ پاک دا خاص مہمان ہے ثانی کوئی نہیں پاک محمد دا فرمایا خود رحمان ہے صحیح ایک شعر اپنے استاد محترم مولانا اسلم ساجد صاحب اور ادا بسم اللہ کہ گل ویلے دی پھل ہو سکتا گلام بزرگ کریں دن گل ویلے دی پھل ہو سکتا گلام بزرگ کریں دن بیلی پچھے دی ہماریاں کھچات سامے دشمن کرن جھلیں دن تے اوہ جاٹ کو لوئیں دن اسلم ساجد جیڑے چرکی فصل گڑیں دن وٹ چوڑ کے گھاٹے کڑکا دے پچھے سارا سال بھرے دے یہ بھائی میں شیر مقرر کہ گل ویلے دی پھل موسم دا گلام بزرگ کریں دن بیلی پچھے دیا ماریاں کھچاں تے سامے دشمن قدر جھلیں دن تے اوے جاٹ رول وہیں دن اسلم ساجد جیڑے چرکی فصل گڑیں دن وٹ چوڑ کے گھاٹے کڑکاں دے پچھے سارا سال بھریں دن شیر صاحب کے آلہ ظرف انسان دا سنگ کریے لڑ نبیے نہیں لائی لگدا بعد نسلہ قدر گھٹا چھڑتا ہے بڑ شکر بنیندہ ہے جاگدا تے قدہ سے ایک شریف پچا سکتے نفرات دی گلی ہوئی آگدا اس بشر کو سید بلا کھتیے جیڑا دشمن ہوئے پاکدا کہ انو آکھی کاسد ڈھل نہ گھت بیمار دے چھکڑی سائن تیریاں اودرا سائن چھلی دیا نہیں بھائیو موڑ موڑ دے دیا پھائن تے متا سکھ دیا سائن آ جاوین متا سکھ دیا سائن آ جاوین اکھی وے دیا تیرے رائن او بڑی وارس لاش نمانی دا تیری ذات تے ڈھیر وسائن شیر سائن کے سجنا دے ملن نو سکھدار آندا ہے میرا من کھیون جوگا ریا کوئی نہیں سہتا ہمدردی پھٹ جگر تے سیون جوگا مر ونیا پر مینوں نہیں پیا لبدا او گھٹ زار دا پیون جوگا او سارے کام میں سر گئی
भाई بہت اچھا کام سائیں میں شوق تا کوئی نہیں رومن دا یعنی حضرت میں شوق تا کوئی نہیں رومن دا تیری ادھر پھاچا گھتن ہاتھ لایا نو لکھدا ہے پیڑا گا چا گھتن میرے لاغر بہت کمزور تھے نہ میں سوکڑیا نہ چا گھتن اور سوک سید نہیں ویکھے ساری زندگی دکھا مگر کرا چا گھتن کیا بات بہت اچھے صحیح بہت اچھے کہ رب دل شوق زیارت دا تیرے دار تے روز امیندا ہے سارا دیوں در سال تے رو رو کے شامی گھر نو رلک منیندا ہے تے میری جرات تو بالا بھار جدائی دا جلے سید تو قدم چویندا ہے اور تیرے اجازت دا خطری قدم مرنا ہے ودا خون غنیم دا پیتا ہے آدھی شیر صاحب کیا بات ہے کہ سوس وہاں بے شک بوٹیاں کر رہا آہا کیا بھائی جاگے نصد فرمایا کہ تیرے نال منیت وٹاوڑی کائی نہیں تو بے شک کھوٹیاں کر لائے گوڑے نال بہا کے دشمنانوں گلہ بڑیاں چھوٹیاں کر لائے تے میری بھوک تاستی پرواہ نہ کر پول سید کلوٹیاں کر لائے اور میری جان جناب دا سر صدقہ ہے جی میں دل لے گوٹیاں کر لائے آگے شیر سجن جل مقصہ کہ 100 سال بھی بھاویں جی لبی ہے بیلا پھر مرنا ہوتا ہے ساتھی قبر دا سلا